حضرات وقار جدو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارک 40 سال دے قریب ہوئی تو اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تنہائی پسند ہو گئے. اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان نبوت تو 3 سال پہلے مختلف غاراں دے اندر جا کے تے اپنی زندگی دے شب و روز اللہ دی عبادت و ریاضت دے اندر گزارنے شروع کر چھڑے. حضرات وقار مکے تو 2 میل ایک غار ہے جدا نا غار ہرائے. اس جگہ تے جا کے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اکثر اللہ دی عبادت و ریاضت کر دے اور کھانا بھی اپنا نال ہی لے جاندے اس مقام تے اس جگہ تے اور جا کے جو بھی اس ویلے شریعت ابراہیمی علیہ السلام دے اندر چیزاں ٹھیک سن انہاں دے مطابق عمل کر دے. تو حضرات وقار رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلو 40 سال عمر مبارک ہوئی تو آپ دی نبوت دے آثار ظاہر ہونا شروع ہو گئے. خواب دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ تبارک و تعالیٰ دی طرف اشارے ہونے شروع ہو گئے. سرکار خود بیان فرمانے نے حضرت عائشہ صدیقہ بیان فرمانیہ نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جو رات نو خواب ویکھ دے سن دنے بھی عین ہی اوہی ہو جاندا سی جو آپ رات نو خواب دے اندر ویکھ دے سن. حضرات وقار رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنال اے معاملہ تقریباً 6 ماہ تک چلدا گیا. 6 ماہ تک آپ خواب ویکھ دے نے جو رات نو ویکھ دے نے دنے او خواب ہی سچا ہو جاندا ہے. اور اے معاملہ ماہ ربیع النور شریف دے مہینے دے اندر شروع ہویا. پیر دا دن سی جس دن اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے خواب ویکھیا. اس بعد لگاتار رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خواب دے اندر اللہ تبارک و تعالیٰ دی طرف اشارے ملنے شروع ہو گئے. اور 6 ماہ کے بعد جب رمضان المبارک دا مہینہ آیا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم اپنے زندگی دے دن اسے معمول دے مطابق غار دے اندر جا کے گزار رہے نے. جدو غار دے اندر اللہ دی عبادت و ریاضت پہ کر دینے تے اللہ تبارک و تعالیٰ نے جبریل نو قرآن دی آیات دے کے بھیجیا اور فرمایا کہ جبریل میرے نبی دی بارگاہ دے اندر چلا جا. میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہہ دے کہ اے سونیا آج تو بعد تسی اپنی نبوت کا اعلان فرما دے وہ اساں کائنات دے اندر تہاڈی عظمت اور شان دے ڈنکے بجا چھڈ دے. حضرات وقار رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول جبریل علیہ السلام آئے. رمضان دا مہینہ ہے, شب قدر دی رات ہے جس رات نو اللہ تبارک و تعالی نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن عطا فرمایا اور اعلان نبوت دے واسطے اللہ تبارک و تعالی نے اجازت عطا فرمائی. حضرات وقار رمضان المبارک دا مہینہ اللہ تبارک و تعالی نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان نبوت دیوار سے منتخب فرمایا اور قرآن میں دس جائے کہ اسا اس قرآن رمضان دے مہینے دے اندر نازل فرمایا. شہر رمضان الذی انزل فیہ القرآن, رمضان دا مہینہ او بابرکت ہے جس مہینے دے اندر اسا قرآن نازل فرمایا. دوسرے مقام پہ رب نے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر, یعنی اسا نے قرآن لیلۃ القدر دی رات نازل فرمایا ہے. تو حضرات وقار انہاں دونوں آیتوں پہ پتہ چلیا کہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن دے نزول دا جڑا آغاز فرمایا ہے اور رمضان المبارک دے پاک مہینے دے اندر فرمایا. سارے مدینہ صلی اللہ علیہ وسلم اپنا کھانا لے کے غار ہرا دے اندر چلے جاندے سن اور بعض دفعہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا بھی جاندیاں سن. آپ باہر بیٹھ جاندیاں سن اور رسول اللہ اندر غار دے اللہ دی عبادت و ریاضت دے اندر مشغول رہندے سن. تے آپ فرمانیاں نے کہ وقت گزرتا گیا تے ایک دن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم غار چو باہر تشریف لے آئے. چہرے دا رنگ مبارک تبدیل ہے,
اور جسم سے پسینہ اور کپ کپی تاری بشریت دے لحاظ نال، کیونکہ اللہ تبارک و تعالی نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے صرف نور ہی نہیں بلکہ سراپائے بشریت بھی بنا کے کائنات کے اندر مبعوث فرمایا، اور ایسا بشر بنایا ہے اسی نہیں بشر، لیکن اللہ تبارک و تعالی نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے ایسا پاکیزہ بشر بنایا ہے کہ کائنات کے اندر قیامت تک ایسا نہ کوئی بشر آیا ہے نہ آئے گا جیسا بشر رب نے اپنے پیارے محبوب محمد رسول اللہ نے بنا کے مبعوث فرمایا۔ حضرات وقار حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جب باہر تشریف لے آئے، آپ دے چہرے دا رنگ تبدیل ہے اور جسم مبارک تے پسینہ اور گھبراہٹ دے آثار نے۔ عرض کی تھی کہ یا رسول اللہ ایک ہی معاملہ ہے، آپ نے فرمایا کہ آج میرے کول اے معاملہ ہویا ہے۔ حضور کی معاملہ ہویا ہے؟ فرمایا کہ میرے کول ایک آدمی آیا ہے انسانی شکل دے اندر، اس نے آ کے کیا ہے کہ اقرا، حقیقت دے اندر وہ جبریل علیہ السلام سن جڑے انسانی شکل دے اندر آئے، آ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عرض کر دینے اقرا، سرکار فرماتے نے ما انا بیکاری، میں پڑھیا ہویا نہیں، کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے اندر کسے استاد دے کول نہیں گئے، کسے مدرسے کسے سکول کالج دے اندر نہیں گئے، کیوں؟ اللہ تبارک و تعالیٰ دا جڑا نبی ہوندا ہے او کائنات دے اندر کسے دا شاگرد نہیں ہوندا، کائنات دے اندر کوئی اودا استاد نہیں ہوندا، او ڈائریکٹ اللہ کو علم لین والا ہوندا ہے، اللہ ڈائریکٹ انہوں اپنی رحمت دے نال علم عطا فرمان والا ہوندا ہے۔ حضرات الوقار جدوں جبریل آئے، جبریل آ کے کہندے نے پڑھو اقرا، آپ فرماندے نے ما انا بیکاری، میں پڑھیا ہویا نہیں۔ جبریل علیہ السلام نے رسول اللہ نے اپنے کلامے دے اندر لیا اور زور دے نال دبایا، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم فرمانے نے دبان تو بعد پھر مینوں چھوڑیا، پھر کہندا ہے اقرا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پھر فرمایا ما انا بیکاری، میں پڑھیا ہویا نہیں۔ حضرات وقار جب جبریل علیہ السلام نے دوسری مرتبہ سرکار دی بارگاہ دے اندر عرض کی تھی اقرا، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما انا بیکاری، میں پڑھیا ہویا نہیں۔ حضرات وقار جبریل علیہ السلام نے پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے بازوؤں دے اندر لے کے سینے دے نال لگایا، زور دے نال لگایا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جبریل نے میں محمد نو جھنجھوڑیا، پھر چھڑ دیتا۔ جب تیسری مرتبہ حضرت جبریل علیہ السلام نے دیکھا کہ میں انہوں نہ پڑھویا، وہ کہتے ہیں میں پڑھیا ہویا نہیں۔ جبریل علیہ السلام نے تیسری مرتبہ پھر رسول اللہ نے اپنے سینہ مبارک دے نال لگا کے جھنجھوڑیا اور اللہ دے پیارے محبوب دی بارگاہ دے اندر عرض کی تھی اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرا وربک الاکرم۔ عرض کر دے یا رسول اللہ پڑھو اپنے رب دے نام تو، او پڑھو اپنے خدا دے نام تو جنہیں جمے ہوئے خون دے نال انسان نے پیدا کیتا ہے، پڑھو اپنے رب دے نام تو جڑا بڑا کرم کروان والا ہے، جڑا نہایت رحم فرمان والا ہے۔ حضرات وقار جب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ تبارک و تعالیٰ دا نام نامی اس میں گرامی سنیا، پہلے جبریل علیہ السلام میں کہندے سن پڑھو، ہن اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم پڑھ دے پہلے رب دا جبریل سندا پیا ہے۔ حضرات وقار اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ دے پہلے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جدو معاملہ ہویا تے باہر آئے، آپ دے جسم مبارک تے پسینے دے آثار نے چہرے دا رنگ تبدیل ہویا ہے۔ حضرات وقار آپ دی زوجہ حضرت سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، آپ نے جدو دیکھا میرے سر دے تاج محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دے چہرہ مبارک تے پریشانی دے آثار نے عرض کیتی ہے میرے سرتاج کی معاملہ ہے؟ فرمایا ہے خدیجہ میرے نال اے اج معاملہ ہو گیا ہے، میرے تے چادر دے دے مینوں اپنی فکر ہو گئی ہے۔ حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے اے میرے سرتاج تانوں پریشان ہونے کی ضرورت
तुसी मस्कीना दे नाल प्यार करने वाले हो, यतीमा दा ख्याल रखने वाले हो, यकीनन तुहाडा रब तुहानू अलहदा नहीं करेगा, तुहानू नहीं छड़ेगा। तुहाडा रब तुहानू अपनी रहमत दे नाल आला मकाम ते फायदा अता फरमाएगा। हज़रात वकार हज़रत सैयदा खतीजतुल कुबरा रज़ियल्लाहु ताला अन्हा आप फरमानिया ने मैं रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने चचाजाद भाई वरका बिन नौफल जिन्हां दा नाम है ओ जेड़े साबका किताबां दा इल्म रखण वाले, मैं उन्हां दे कोल लेके गई, मैं अर्ज कीती ए सोने मुहम्मद दी बात सुनो। उन्हां क्या दसो जी तुहाडे नाल की मामला होया है? रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वो सारा माजरा जेड़ा गारे हिरा दे अंदर पेश आया सी, अल्लाह दे प्यारे हबीब ने जदों बयान कीता, ओ जेड़ा राहिब सी, ओ साबका किताबां दा इल्म रखण वाला वरका बिन नौफल दा नाम सी, वो अपनी ज़बान तो बोलिया कह लगा है खतीजा इन्हां दी बारगाह दे अंदर जेड़ा आउण वाला है वो कोई दुनिया दा इंसान नहीं बल्कि वो रब दे फरिश्तियां दा सरदार जिबरील इन्हां दी बारगाह दे अंदर आया है। कह लगा जिबरील अलैहिस्सलातु वस्सलाम जेड़ा ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे कोल भी आंदा रहा है, जेड़ा मूसा कलीमुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम दे कोल भी आंदा रहा है। अर्ज करदा है खतीजा अल्लाह तबारक व तआला ने इन्हां नूं चुन लिया है। मैनूं यकीन है कि जेड़ा मैं साबका किताबां दे अंदर पढ़िया है कि मक्के दे अंदर रब अपना आखिरी नबी मबूस फरमाएगा, वो होर कोई नहीं, ए सोना मुहम्मद है जिन्हें रब ने अपना आखिरी रसूल बनाया।